سامنے پیار تے محبت نال بائے اللہ قرآن نازل کر چھوڑے وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما اچھا بولنا دور دگالے قاری سے میرے علاقے دے خطیب اللہ دا قرآن دے اف ولا تنہرہما اچھا نالاوے اگر اچھا بول کے تیری عبادت ختم تیری ریاضت ختم تیری تلاوت ختم ساری رات قرآن پڑھنے اب کے سامنے اچھا بولنے اللہ دا قرآن دے لعنت اللہ علی الکاذبین فرمایا اگر والدین دے سامنے اماں دے سامنے اچھا بولے نے اللہ دی لعنت وستی ہے ماں پیو نال اچھا نہ الاویں اف ولا تنہرہما قاری صاحب اللہ نے نبی فرمایا اماں نال ایویں پیار کرے جویں حلیمہ سعدیہ نال پیار کرتے دکھائی وے نال دھیاں نال ایویں پیار کرو دھیاں دی زمین پیون والے غاصبا دھی دی مدینہ پی میں متکبر جان ریوی قاری نذیر شجابادی اللہ جنت جا دے ویسے آدائی مولیو لوسی نہ بڑھو بے غیرت نہ بڑھو غیرت دی روٹی کھاؤ غیرت دی خالق زندگی گزارو انہا لوگوں کو آکو تھیاں دی مدینہ پیوے ماں کو جتیاں دے کھلے نہ مارے اپنے دے سامنے اچھا نہ بولے یتیم دا حق نہ پیوے بتائیں یتیم دا حق پیوے تے کبر جان ریوی اللہ دی قسم چاہ دے آدھا اما تے ابے تے بھینی تے پھراما دا خیال کرنا تیرا کم میں تکو فلی بناونا میرے سونے اللہ دی ذات دا کم میں آپ میں ماں نال ایویں پیار کرے ایویں حلیمہ سعدیہ نال پیار کرتے دکھائی وے نال کون اما حلیمہ دائیے مائیے بڑے ٹیپ تے جو ڈرتے آئیے یہ سونے نبی نال پیار کے دسی سونے نبی نو سینے نال لائے سی قاری ریاض کو یاد ہاتھ چوما پرانے خطیب